بھا جی، تسیں مینوں دسو کہ اپنیاں جیہڑیاں مچھاں دا کی راز آ؟ مچھاں جینوئن ای آ بھائی۔ مینوں لگدیاں نئیں۔ نئیں، مچھاں جینوئن ای آ۔ مچھاں میریاں تے اک پگڑی آ جیہڑی نا، میری اک پہچان آ بھائی۔ تے تقریباً یعنی جدوں وی تسیں دیکھنا یا گل آ، تاں بہتے بندے کہندے مچھاں والا آ گیا۔ ہاں جی۔ کوئی کہندا پگ والا آ گیا، اک پہچان بن گئی۔ تے مچھاں رکھنیاں وی چاہیدیاں وا، ایہہ وی اک پنجاب دی بڑی وڈی رسم آ۔ ہاں جی۔ جے بندہ منے تے ایہنوں، تے پر ہن ایہہ وی مکدی جاندی ہولی ہولی۔ تقریباً پنجابی جیہڑی، ساڈے لوکاں نے پنجابی نوں بہت پچھے نوں کیتا۔ بہت زیادہ۔ اصل جیہڑا اے نا، ایہنوں دھکا لگا پچھلیاں دناں دا، اوہ نئیں ہالے تک آ رہیا پیراں تے۔ ایہہ تاں۔ دیکھو اسیں کداں کداں دے رشتے ہن اسیں پنجابی دے وچ دیکھو، ہن اردو چ پھپھو تے پنجابی چ بھوا۔ بھوا جی۔ تے کڈا سوہنا لفظ آ بھوا۔ ایہناں گلاں نوں اسیں چھڈ چھڈ کے تے اوہ بھائی ناصر ہوناں والی گل وی سارا ٹبر اردو بولدا ہوندا، پنجابی دے اوہ ٹھیکیدار بنے ہوندے۔ بنے ہوندے۔ ایہی گلاں وا، اگر اسیں اپنے آپ نوں چنگا کراں گے۔ ہن میں، میرے تن بیٹے آ تے بھائی ناصر ہوناں دے وی تن بیٹے آ۔ میں اپنے وڈے بیٹے دا ناں رکھیا شیر علی شیرو۔ اودوں چھوٹا جیہڑا وا، اوہدا ناں محمد اویس واستو۔ تے اودوں چھوٹا جیہڑا محمد سعد سادھو۔ مطلب کہ پنجابی ٹچ دتا نال۔ وی پنجابی ٹچ نال دتا وی، یعنی اوہ جداں پنجاب دی اک رسم آ پٹھا ناں، عبدالرشید شیدا۔ شیدا جی۔ ایہہ ایداں یعنی اپنے ورثے نوں یاد رکھنا چاہیدا۔ حالانکہ ناں دے نال کی ہونا یار، شناختی کارڈ تے ناں صحیح لکھیا جانا سدھا۔ صحیح لکھیا جانا جی۔ ہیں؟ گھر دے وچ سدھا ناں پکار لو تسیں۔ بہرحال جیہڑا اپنا ورثہ سوہنا لگدا۔ تے اوہ تسیں یقین کریو، جدوں ایداں نیانیاں دا ناں لئی دا وا، سانوں تے بڑی خوشی ہوندی اے۔ میں تے کہنا ایہہ گل وی تسیں اپنے پچھلے پنجاب ول نوں مڑو، پچھے نوں مڑو۔ جدوں تسیں پچھلیاں چیزاں نوں اپنا لیا نا، تے ایمانداری دی گل آ، سارا کجھ سدھا ہو جانا۔ سدھا ہو جانا۔ دیکھو، اسیں جدوں ویاہ شادیاں کردے سی ساڈے وڈے، ہاں جی۔ تے اوہ کداں گھراں دے وچ سد کے حلوائیاں نوں مٹھیائیاں کڈھوائی دیاں سی۔ ہاں جی۔ بسترے اکٹھے کری دے سی۔ اوہ سارا کجھ مکدا جاندا، گل شادی ہالاں تے آ گئی۔ ہاں۔ نہ مٹھیائی رہی، نہ اوہ بسترے رہے۔ ہولی ہولی ویاہ والے گھر نئیں پتا ہوندا وی ایتھے ویاہ اے۔ ایتھے ویاہ وا۔ ہاں جی۔ بلکہ ویاہ والے تاں آپ سارے شادی ہال چ جا کے بیٹھے ہوندے آ۔ ہاں۔